حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا مسلک ہی اپنا لو. حضرت علی نے کلمہ پڑھیا جڑا کلمہ پڑھیا جاندہ ہے. بولو تو صحیح, اور بول تو چھڑو یار. حضرت علی نے اذان دیتی ہے جڑی اذان دیتی جاتی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے گھوڑا کڈیا, گھوڑا کڈیا جاندہ ہے. کیوں اور کیوں کڈتے ہیں پتا جی؟ ایک گھوڑے کی نسبت کدے والے؟ حضرت حسین والے. کدے والے؟ اور بولو کدے والے؟ حضرت حسین والے. گھوڑے کی نسبت, وہ گھوڑا نہیں, وہ گھوڑا نہیں جدے تے حسین بیٹھے نے, گھوڑا نہیں, یہ نسبت حسین والے. اور جدی نسبت نبی دے نواسے والے جدے تے آنا امام حسین سوار ہوئے میں اس گھوڑے دے تھلیوں دی لنگنا, تے جدے کندیاں تے میرا نبی سوار ہویا انہوں گالاں کڈ لو. اور ابو بکر دے کندیاں تے میرے پیغمبر سوار ہوئے کہ نہیں؟ اور بولو تو سیاح نے حدیثوں ہوئے نے نا, تو انہوں گالاں کڈ لے. جس گھوڑے دی نسبت امام حسین والے او دے تھلیوں دی لنگنا سوار نہیں ہوندا, تے جدے کندیاں تے میرا پیغمبر سوار ہویا انہوں گالاں کڈنا. وہ کون ہے؟ میرا ابو بکر صدیق. تو کہنا نبی دے بستر تے علی ستا ہے, نبی دے بستر تے علی ستا ہے, بستر نبی دا تے علی ستا ہے. او دی عظمت نو مننے جڑا نبی دے بستر تے ستا ہے ایک رات, تو جڑی 9 سال ستی ہے وہ گالاں کڈنا. گل کی سمجھ آ رہی نہیں کوئی نہیں؟ جڑی 9 سال ستی ہے انہوں گالاں کڈنا. چلے نبی دے بستر تے علی ستا ہے, تے ادھر بستر والا صدیق دی گود چ خود ستا ہے. وہ دی عظمت یاد نہیں؟ انہوں تے نیندرا آ گئی تے ادھر ساری رات ڈنگ کھاندا رہا, وہ بھی کالا ڈنگ ہی ماردا رہا. ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا کھاندے, اج دے کالے نو بھی وارا کھاندے. وہ کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ہڈی تے, اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. گل دی سمجھ آ رہی جے کہ کوئی نہ؟ اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. لیکن یاد رکھو میں اس بات کا اعلان پہ بانگے دہل کرنا چاہنا, اور جنوں قرآن نبی دی میت چ نہیں کرتا تو کیویں کر سکنا ہے؟ رحمت للعالمین قاضی سلیمان سلمان منصور پوری دی کتاب وہ میں مطالعہ کر رہا سا. نبی موسیٰ دے فوجی نال نے, اگے سمندر پیچھے فرعون دیاں فوجاں, تے اگے سمندر دیاں موجاں. کہن لگے رڑے تے چاڑ کے لگا مروان. کی ہویا؟ اگے موجاں پیچھے فوجاں. تے نبی موسیٰ دے میں ان مائی ربی, پھر کیا دیو ان مائی ربی, میرے نال میرا رب ہے, میرے نال میرا. نبی موسیٰ نے میرے نہ میرا رب ہے. جدو ابو بکر غارے سور چاہتے ہیں سونے آئے تے پیچھے ہی آ گئے میں, دیکھے نا آقا دروازے اگے پہنچ گئے میں. آقا علیہ السلام نے اے نہیں کیا انما ای ربی, ابو بکر میرے نہ میرا رب ہے. فرمایا نہیں ابو بکر ان اللہ معنا, ساڈے نہ تیسرا رب ہے. ابو بکر نو اپنی میت چو بولو من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. دیکھے نا قرآن کے اندر ثانی اثنین پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. اسلام چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. ایمان چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. خندق چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. بدر چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. اوت چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. سفر چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. حضر چ پہلا نمبر نبی دا, دوجا صدیق دا. نبی دے مصلی تے آقا دی زندگی دی اندر پہلا نمبر نبی دا, دوجا
दूजा सिद्दीक दा, मिंबर ते पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा, कबर च पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा, सुन कबरां फटन गियां पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा, हौज़े कौसर दे पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा, और जन्नत दे अंदर भी पहला नंबर नबी दा, दूजा सिद्दीक दा। अली का मजहब ही अपना लवो। हजरत अली कैद रजी अल्लाह तआला सिद्दीक नू और पैगंबर दे सहाबा नू गालियां देनियां सौखियां ने, लेकिन पता तो क्यामत नू लगेगा ना जब लुत्तर पैने। पूरी कायनात की शीयत मिल जाए, मेरे अबू बकर उमर नू तू नबी दे रोजे चो नहीं कर सकता, अपने इमाम वारियां चो कर सकने, मातमी जुलूसा चो कर सकने, अपनी मजलसा चो कर सकने, अपने गलीस सीनिया चो कर सकने, नहीं कर सकता मदीने चो नहीं कर सकता, नहीं कर सकता वहाबियों दे सीने चो नहीं कर सकता। मेरे अबू बकर उमर के खिलाफ जड़ी जबान भौंकेगी असी खिंच के कुत्ते आगे पा देंगे।